Mangla Islamic Center. Like or subscribe Kara. اللہ دا پیغمبر اکسی اور روزے دارو ماہ رمضان وچ رک ونجن والےو ماہ رمضان وچ قرآن دی ہدایت تے عمل کرن والےو نکھڑ بچو تواڈے واسطے میں الگ پیالے حوض کوثر دے بھر کے اپنے ہاتھ تے لئی تے او بڑا خوش نصیب انسان ہے جیڑا دل قیامت دے ڈردیاں ڈردیاں اللہ دے دربار وچ آندا ہے تے یا قبر وچوں اٹھیندا ہے اللہ فرشتیاں دی جماعت نو بھیجیندا ہے ونجو اج پیراں نال ٹر کے نال بندہ ون کے اپنے موڈھیاں تے چا کے لایا ونحشر المتقین الی الرحمن وفدا جویں عرب دے علاقے وچ مہمان آویں تے اٹھاں تے چڑھ کے آندے اللہ فرماسی آج میں اٹھ کے ہی نہیں بنائے او نوری فرشتے ہو ونجو میرے خاکی بندیاں نو اپنے موڈھیاں تے چا کے لایا ہو جڑے ویلے اٹھے آسے میدان حشر دے اندر اللہ کریم اگے اپنے پاک پیغمبر نو حکم دیتا ہو سی القرآن مہینہ ماہ رمضان دا جس وچ قرآن پاک نازل ہویا ہے رمضان آیا ہے روکن واسطے قرآن آیا ہے روکن دے طریقے دسن واسطے اللہ دی بغاوت کو بندہ رک گیا ہے کیویں رکنا ہے جویں اللہ دے قرآن مقدس نے بیان کرنا ہے بڑا بد نصیب بندہ ہے جنوں زندگی دے اندر قرآن تے رمضان مل گئے رمضان شریف مکدا ہے مگر او رکیا نہیں بڑا بد نصیب بندہ ہے چاہے او مولوی ہے چاہے او پیر ہے چاہے او صاحب جاگیر ہے دنیا دا صدر یا وزیر ہے اس دے نال دا بد نصیب تے بد بخت بندہ کوئی نہیں کہ ماہ رمضان آ کے واپس ول گیا ہے رپورٹاں پیا دیندا ہے اللہ دے دربار دے اندر اللہ میں اتھو ہو کے آ گیا تیرا فلانا بندہ رکیا نہیں دن قیامت تے قرآن مقدس نے بھی بولنا ہے وت اللہ پاک نے اپنے رسول نو آکھنا ہے تو بھی بیان دے میرا گواہ محمد اللہ دے پیغمبر نے آکھنا ہے قال الرسول یا رب ان ھذا ان قومی اتخذوا ھذا القرآن مہجورا اللہ مینوں بھی گواہی مل گئی ہے کہ میری اس قوم تے امت نے ہر کم تو روک گیا پر جیڑے کم تو قرآن نے روکیا اتھو رکن واسطے تیار کوئی نہیں ہو ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا چھوڑنے تا او کم ہن جیڑے اللہ تیری ناراضگی والے ہن مگر انہا الٹا قرآن نو چھوڑ دیتا ہے مولوی تا چھوڑ گیا پیر تا چھوڑ گیا صدر وزیر تا چھوڑ گیا اللہ فرماندا ہے میرا محمد تیری گواہی تیرے قرآن دی گواہی ہن ایو کچھ بیان ہوندا ہے ما بقی فی جہنم الا من حبسہ القرآن ہن جہنم وچ اوے باقی بچ ونجنے جنہاں نو قرآن اس پاسے نہیں آون دے تے او بڑا خوش نصیب انسان ہے جیڑا دل قیامت دے ڈردیاں ڈردیاں اللہ دے دربار وچ آندا ہے تے یا قبر وچوں اٹھیندا ہے اللہ فرشتیاں دی جماعت نو بھیجیندا ہے ونجو اج پیراں نال ٹر کے نال بندہ ون کے اپنے موڈھیاں تے چا کے لایا ونحشر المتقین الی الرحمن وفدا
جویں عرب دے علاقیاں چ مہمان آویں تا اٹھاں تے چڑھ کے آندے نے، اللہ فرماسی اج میں اٹھ کے ہی نہیں بنائے، او نوری فرشتے ہو ونجو میرے خاکی بندیاں نو اپنے موڈیاں تے چا کے لایا ہو۔ جڑے ویلے اٹھے آسن میدان حشر دے اندر اللہ کریم اگے اپنے پاک پیغمبر نو حکم دتا ہو سی، اللہ دا پیغمبر آکسی او روزے دارو، ماہ رمضان وچ رک ونجن والے ہو، ماہ رمضان وچ قرآن دی ہدایت تے عمل کرن والے ہو، نکھڑ ہو تواڈے واسطے میں الگ پیالے حوض کوثر دے بھر کے اپنے ہاتھ تے لئی، حوض کوثر دے پیالے پیون دے بعد قطار بن کے ٹر دے ویندے حسین۔ اللہ کریم فرماسی مارکا بہشت کے دروازے تا 8 مگر روزے ماہ رمضان نال نہیں پھاون والا، قرآن پاک دی ہدایت نال رک ونجن والا، تساں عام دروازے چ نہیں ٹپنا، او فلانا دروازہ مرکزی جہدا نام ہے باب الریان، باب الریان تسیاں نو رجاون والا دروازہ، اس دروازے چ آ کے ٹپو تساں، جڑے ویلے اٹھو آسن جڑے لکھ ویسن او لوگ اس میدان حشر تو اگاں باب الجنہ باب الریان بہشت دے دروازے چ اللہ کریم فرماسی حل لکم من حاجہ، ہمیں کئی ضرورت اکھے اللہ سائیاں دروازہ بہشت دا ٹپ دے گیا ہے تے پیاس تے تے ساری لگی گئی، اکھے اچھا ہور کچھ منگ لو، اللہ کریم فرماونا ہے آؤ ایک وکھرا بازار بناؤ، حکم ہوئی سی رضوان بہشت نو الگ بازار بن ہوئی سی، کناتا تانیاں وئی سن، اس دے بعد اللہ فرماسی صرف جڑے ماہ رمضان نال نبھاون والے قرآن پاک دی ہدایت نال رک ونجن والے جتھوں اساں روکیا انہاں نوں تے لایا وکھرا بازار بن گیا۔ اللہ کریم فرماسی ہن تکڑے ہوا ہے مال احد عنده من نعمت تجزا الا ابتغاء